دا ماں ہی فوت ہو گئی تے باپ ہی فوت ہو گیا تے روزے رسول دے سامنے کر کے نا بہ کے تے اچھی اچھی آواز نال روئی آندا ہے زارو قطار پہ قبلہ ابرار صاحب روندا تے پیر میرے علی شاہ صاحب نے پوچھا کہ بچیا کیوں پہ روندا ہے رو کے رض کردہ سونیا میری ماں ہی فوت ہو گئی ہے تے باپ ہی فوت ہو گیا میں اس وجہ تو پہ روندا میرا کوئی کونی پیر میرے علی شاہ نے فرمایا تو مینوں نہیں جاندا میں بڑا بڑا پاکستان دا پیر ہاں تے میرا نام میرے علی ہے آ میں تینوں لے جلدا پاکستان میں تینوں ماں والی محبت بھی دیواں گا تے باپ والا پیار بھی دیواں گا جدوں بچی نے یہ گل کیتی نا پیر جی دوبارہ فرماؤ نا کی فرمایا نے پیر صاحب کہنے اے بچہ تیری ماں بھی فوت ہو گئی ہے تیرا باپ بھی فوت ہو گیا ہے آ تینوں میں لے چلتا ہوں پاکستان دے اندر تینوں میں مالی محبت بھی دیواں گا باپ والا پیار بھی دیواں گا ابرار صاحب بچے نے پیر میرے علی شاہ دی انگلی پکڑی ہے انگلی پکڑ کے روزے رسول دے سامنے لے گیا ہے پھر پوچھ دے پیر جی کیا مینوں تسی مالی محبت بھی دیو گے فرمایا دیواں گا فرمایا باپ والا پیار بھی دیو گے فرمایا دیواں گا فرمایا اتھے روزے رسول بھی ملے گا جدوں پیر میرے علی شاہ نے اے گل سنی ہے پیر میرے علی شاہ دی اکھاں چوں آنسو آ گئے فرمایا بچیا ہے چھوٹا گل بڑی وڈی کیتی پیر میرے علی شاہ روئی آ رہے نے روئی آ رہے رو کے فرماون لگیا بچے اگر پاکستان دے اندر روزے رسول مل جاندا ایتھے میں مدینے دے وچ کی لین آنا سی پیر میرے علی شاہ دے کولوں بچہ چھڑا کے بھاگ گیا دوڑ پیا ہے دور جا کے کہدا پیر جی میں ماں دی جدائی برداشت کر سکدا وا او باپ دی جدائی برداشت کر سکدا وا او روزے رسول دی جدائی او برداشت نہیں کر سکدا